اے رزق تے روٹی اگر اللہ دی نافرمانی دے وچ کمائیے یا کھائیے تے عذاب دا سبب بھی ہوندا ہے۔ ہن توجہ کریا جے میری طرف ذرا، رزق مل گیا، ٹھاٹھ باٹھ بڑے نے، لین لاٹ بڑا ہے، ساڈے ماڑے بندے نا کملا جاندے نے۔ اور شیخ سادی رحمت اللہ علیہ مسجد دے وچوں نکل رہے سن، پیری جتی کوئی نہیں سی، آئی گرمیاں دے دیہاڑے سن، عرض کرن لگے اللہ تیرے نافرمانہ دے کول رزق روٹی دے انبار، اسی ماڑے فقیر بندے تیرا ماڑا موٹا نام لین والے، اللہ پیری پان لی جتی کوئی نہیں دیتی۔ سادی رحمت اللہ علیہ باہر نکلے، دیکھیا ایک بندہ گو چلدا رہا او دے پیر ہی کوئی نہیں۔ اللہ فارم توبہ کیتی، اللہ پیری پان لی جتی نہیں دیتی، چلن واسطے پیر تے نصیب فرمائے نہیں نا۔ سبحان اللہ، سبحان اس واسطے ساڈے مڑے ایویں کملا جاندے نے۔ ویکھو جی یہودیاں